بہت سونا استقبال کیتا جی میں راضی کھڑا مطمئن کھڑا شیر اوپر لگا جے شیر دے لاہور علی ملکہ سینڈ دی مہر لگی ہوئی توجہ دا طالبہ اللہ نبی ولی نوری بھی سب ہن ایندے رلے سارا جگ ہے حسین نالوں تھلے تھلے یہ نا تو بولو تو صحیح سارا جگ ہے حسین نالوں تھلے سارا جگ ہے حسین نالوں تھلے اللہ نبی ولی نوری بھی سب ہن ایندے رلے سارا جگ ہے حسین نالوں تھلے دسنا چاہتا جھڑوی حسین بادشاہ دے پاک ممبر دے کھڑا ہو کی میرا حسین کس عزت دا مالک ہے کس شان دا مالک ہے دیکھا جے میرے پاس سے دسنا چاہتا جھڑوی حسین بادشاہ دے ممبر دے کھڑا ہو کی میرا حسین کس عزت دا مالک ہے کس شان دا مالک ہے میرا حسین کس عزت دا مالک ہے کس شان دا مالک ہے ساؤنڈ سبے کرے شاہ جی بابا کے دول اعلان کر کے یا صحابہ جھڑوی گال کری آکھنا چاہ رہے توجہ دا طالبہ اب در گیا نبی نو جنہ جان کے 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 گلے گلے حسین نے پہچان کے گلے گلے حسین نے پہچان کے گلے گلے حسین نے پہچان کے کٹھے کر کے میدان کربلا دے کٹھے کر کے میدان کربلا دے کٹھے کر کے میدان کربلا دے زینب دے ویر نے چیر چیر کے سدھے دوزخ گھلے سارا جاگے ہے حسین نالوں تھلے شریف ہم تے لٹے گئے بس میں مصائب دی گل کی تھی تو سب سوڑی ہائے کی تھی سیدو سجے کبے توڑے گھر دی کہانی ہے دل دکھ جاوے کنیز دا پتر سمجھ کے معاف کر دینا ایک جملہ آکھاں زندان تھک گئے قیدی نہ تھکے میں پہلا جملہ آکھیا میں کیا زندان تھک گئے قیدی نہ تھکے تساں بڑی سونی ہائے کی تھی میں نے توڑی رون دی ہوئی آنکھاں دی قسمیں انج کیوں نہ آنکھاں زنجیر تھک گئے زنجیر ہنڈا مڑا لے بولو نہ تھکے اے میرے بدے یاد تھے نوکر سمجھو بھرا سمجھو پتر سمجھو بھتیجا سمجھو حسین دا مدہ خان سمجھو اے جڑا جملہ میں ہونا کھڑ گا نا اس جملے تے اتنی کو ہائے ضرور کریں جو تیرے نال علا ماتمی تیرا گواہ بن جاوے پہلا جملہ میں بابا جی آکھیا میں کیا زندان تھک گئے قیدی نہ تھکے دوسرا جملہ بزرگوں میں کیا زنجیر تھک گئے زنجیر ہنڈامانا لے نہیں تھکے اے حسین دا ممبر ہے اس سے قرآن دے وارثاں دا ذکر لکھے قرآن تو گھٹ نہیں اے میرے ساتھ تے قرآن ہے اے حسین دے ممبر تے میرا ہاتھ تے ہونا ہائے ضرور کری انج کیوں نہ آکھا ماتمیوں مارنا لے تھک گئے یہ حق بن دے علی دیاں تھیاں رو بن دا مری بنا لے نہیں تھکے پھرا مارے گئے پتر مارے گئے جوان مارے گئے مہمان مارے گئے
علی دی زخمی تھی واپس ولی ہے، کربلا دے بننے تے آئی ہے. بی بی روکیا دی سجاد سامنے کیڑا شہر ہے؟ مینوں بھرا دے والاں دی خوشبو پئی آندی. سجاد دی رات وت گئی، حقل مار کے تے پھپیا ماں سامنے ویکھ بھرا حسین دا نوری محل آ گیا. بی بی آدھی سجاد محمل ٹور، محمل ٹور دے آدھے ایک مجاور نام جابر دوڑ دایا سجاد دے قریب آئے. انج بھائی جان سجاد دے ہاتھ رکھائے تے وے کیا دا مہاری منت لا یا پور لہا یا واگ والا. مولا تیری ہائی قبول کرے. آدھا منت لا یا پور لہا یا واگ والا. سجاد دی اکھاں دا پانی تا شام دے بازار چ مک گیا. بابا جی خون جاری ہو گیا. حقل مار کیا رہا ہے تو کون ہے؟ آدھا اتھوں دا مجاورہ نام جابر ہے. آدھا اتھوں دا شاہی قانون ہے کوئی سوار تھی کہ لنگ نہیں سکتا. آدھا جیڑا گزرے پیدل گزرے. سجاد راج رولائے. حقل مار کیا رہا جابرہ دسا اتھوں دے بادشاہ کون ہے؟ جابر باندھا باندھا مٹی تے بہ گئی ہے. بسم اللہ پڑھ کے ادا ہو رہی ہے مسافرہ جے پوچھ لیے تا آتن دساں اتھوں دے دو بادشاہ ہیں. آدھا وڈے دا نام حسین ہے، نکے دا نام عباس ہے. آدھا جڑا حسین ہے بڑا کریم ہے، کہیں نو کچھ نہیں آدھا توڑی نہیں روندی ہوئی اکھاں دی قسم ہے. جڑے ویلے نام حسین دا آئے بزرگوں ممبر دی قسم ہے. سجاد دا متھا کربلا دی گرم زمین تے ونج لگائے. حقل مار کے آدھا جابرہ نہ روا جے کہیں نو کچھ آکھیا تا بھیڑا شام نہ ونجانا. رول ہے رول ہے رول ہے علی دیاں دیاں راویوں. آدھا جے کہیں نو کچھ آکھیا تا بھیڑا شام نہ ونجانا. آدھا نکے دا نام عباس ہے وہ بھی بڑا کریم لیکن ہے جلالیاں والا. ممبر دی قسم ہے بھائی جان جڑے ویلے نام عباس آئے تیری تے میری لاہور دی سائیڈ دی ادیاں اٹھ پاون دا انتظار نہیں کیتا. انج محمل تو جھڑ پئیاں نے جی میں عباس زین تو جھڑیا. اوالے قدم چاہیں ٹردیاں ہویاں بیمار سجاد دے نیڑے آئیاں. نکے نکے ہاتھ جوڑ کے آدھے ہیں سجاد ساڑھے بھیڑا والے مان کوئی نہیں. اسا تا تیرے نوکر دیا کیا اس لو آگ شکری نام وقت چاہوے. اے نام چیندہ ہے ساڑھا ہاں ٹھار بیندہ ہے تاریخ اللہ لکھ دے 9 وار سجاد پوچھے آئے 9 وار جابر دسے آئے. اجا گلہ پہ آؤں گے پچھلے محملی چواز آئیے سجاد میرے قریب آگاؤ رہی کیا بھی آگئی. سجاد پھوپی آلیا دے محمد دے قریب آیا. سارا قصہ بیان کیتا ہون محمد دے نال متھا مارے علی دی زخمی تھی کہ رو کے آدھے سجاد منت لا ہون میرے ویر دے مجاور نو جھڑکا نہ مار. جلدی کر اس نو میرے قریب گھنا. جابر علی دی عزتار تھی آلیا دے محمد دے قریب آیا. انج ادب دے نال سر چکا کے کھڑا ہو گئی. سر چکا کر کے جابر آدھا بی بی کیا کھڑا چاہتی ہے؟ بی بی آدھی جابرہ اپنے سردار عباس دی قبر تے لگا جا تے جا کے میں دکھیا دا ایک پیغام دینی. بی بی کیڑا پیغام؟ بی بی آدھی یہ عباس دی قبر تے جاویں تے جا کے ایو گا لاکھی. بی بی آدھی یہ تیڑی سرحد دے ملک دکھائے ادگزارے تیرے نوال کھلے مزدوران دے رات روندائے ایک بھی. باتم چھوڑا لگ رہا ہے. تیرے نوال کھلے مزدوران دے رات روندائے ایک بھی.
سنایا